وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً قَالُوا أَتَجْعَلُ فِيهَا مَن يُفْسِدُ فِيهَا وَيَسْفِكُ الدِّمَاءَ وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ قَالَ إِنِّي أَعْلَمُ مَا لَا تَعْلَمُونَ. دری آیتنا ترسلو آیتونو پوری واقعات ذکر کی دے استخلاف آدم علیہ السلام. دا واقع قرآن کریم کی بل زینشتہ واقع استخلاف بس بایو کرتے ذکر کرے ربط مخ کی سرسرے اول خدا دائے و دریم انعام عامل پہ انسانان اگر سنگت ترتیب ادار اللہ انسان پیدا کر بے اداغت بقا دپارے دزم کے اشیاء پیدا کرن بیا دزم کے اشیاء فائدے اغسل پکار دی کن ندی دپارے آدم علیہ السلام خلیفہ کا آغت ہے فیری طریقے کو کھولے ترتیب دا سی دار ذکر دا مکان ہو سورہ مکین پکار دے اسم کا اسمان آیا و مکان دے دا اللہ تعالیٰ دلیل آباد ربارا سب پیدا کا بنی آدم چاہیے بڑے کے آباد سے دارنگ دادرے میں نام شو چی اللہ تعالیٰ پتا سلوے انعام دا کرے استا سپلار اغیر خلیفہ گردو لے اوغت تعلیم ناسماؤ کرے دے نو احسان پپلار بانے احسان پا اولاد بانے نو دا اللہ دا نعمت شکریہ ادا کرے گا نا دنیزدی سرم ربط شوی کل شین علیم پارسی بانی چرے بس یو اللہ عالم نے پدی صفت کی دا شریک نشتریں اگورے دی صفت کی ملائک دا اللہ شریک نہیں اگوی منگا نہیں خبر ابلیس دا اللہ شریک نہیں آدم علیہ السلام دا اللہ شریک نہیں بکل شین علیم پہ ثابت ہے. بلدبت مخ کے اقدامات ذکر کرو چلاول مقصد سے قرآن پیش کے خلق ہوتا دعوت للقرآن دویم سرے مقصد دا قرآن خلق ہوتا پیش کے شعبدو ربکم فعد اللہ نو دریم سرے خلافت قائم کے دپار دا اقامت دا دین دا اللہ دا دین الہی دے عبدو ربکم دا بزمکہ کی قائمول غواری نو قائمول دا پر خلافت بکار چاہیے تو عمارت ہوئی عمارت و خلافت اور دے تفسیر قرطبی دلتا تفسیری اشارے کری خلیفہ قائم اول خلافت قائم اول ددی فریضہ ذکر کرے دا مسلمانانوں کے ٹھیک دمن دسم فرض دی جادم فرض دیں نے اقامت الخلیفہ فرض دیں ولی فرض دے قرآن کی ہوئی قصاص جاری کے قرآن کی ہوئی حدود جاری کے قصاص و حدود کو بغیر عمارت خلافت نے نہیں کی کنا طاقت والا بکار اقامت الخلیفہ بیا قرطبی تفصیلات ذکر کی سنگ با خلیفہ جوڑی امیر مومنین بسنگ جوڑی طریقہ دا ابو بکر رضی اللہ عنہ یوا داغد انتخاب طریقہ دا عمر رضی اللہ عنہ بیا بلوا طریقہ دا عثمان رضی اللہ عنہ بلوا درو طریقوں کی ہر طریقہ شکین دا انتخاب خلافت طریقہ داوڑو طریقہ نے پہ اسلام کی چاہے تنن جمہوریت ہوئی چاہے اٹھو نہ ہو کے اٹھو نہ ہو کی طرف دبا علم والی عقل والی جائے اٹھو نہ بھئی بل طرف دبا سخزی سلی ونی بھئی سن شان بھی آئے وڈیر شیر بس داغی خلافت پائیں دی ابتدائی جمہوریت دی مغربی ہوئی دانش اسلام کی اور دم رضا شدی وقت کے حکم نیلا سبیل الاستراق لیکن سرے مسترشی چیزا خلافت قائمون پارا بل لار نیشتا کا ٹک دا یو لاشتا جہاد وہ جہاد سوک کئی
جاد پار کم قوت دے تو سوک جاد کی شرط یو زے کی کئی نو جاد طریقہ و جہاد کی گی نا نو بلد طریقہ ورنہ ما سواد دینا چھ بس ددی بری جمہوریت کے داخل شی سڑے دے پارچے زان اور صحیح خلافت تا دا حکم دے استرار کو بنا بانے من کرو نایت کے مطلب دے اقامت الخلیفہ اور داغا صفت ذکر کی رسول علم آدم الاسماء اور داغا حکم ذکر کی وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ وَإِذْ عَطَفْ تپار آوڑے عطف کو مناسبت واری کا دری بالکل ماقبل سے مناسبت دے ولی دے استخلاف مناسبت دے دا پیدائش دا انسان و دزمک آسمان سرا چی انسان پیدا کزمک آسمان والا پیدا کرن نو خلیفہ والا پیدا کر جدینا کار والی کرن وَإِذْ قَالَ رَبُّكَ اس پا قرآن کریم کی عام طور دا قصوں پہ ابتدا کی راضی ہیں کل کل ازا پکم راضی از و ازا دوار تھا عربیت کے ظروف لکھی ظروف سے ظروف زمان اس دا تیرشے زمانے دا پارا اکثر راضی ازا راضی اکثر دراتون کی زمانے دا پارا کل کل دیو بل بدیوانے میں استعمالی ارگل چے ظرف دے دا نحو بلحاظ نو ظرف چرے دا متعلق واری چا پوری وہ متعلق ہی کنا نا ابو بیدا و بغوی ہوئی اگی ہوئی بس دا اس چرے بداس دے کی زیادتی دے زجاج و نحاس ہوتا ہوئی ولی زیادتی کا ہے عورت کی بریمان مفسرین اگوی دا اس دا پارا متعلق خام خاشتا اسنگشتا پٹ دے یا اخکارا جلالین وغیرہ اکثر ہوئی چی پٹ دے اذکر اس قال ربک للملائکۃ اذکر چچار اس لئے نپائے کہ ہم لوگ قصور دے ذکر اذکر چیز دا فعل متعدی دے اخو مفعول بھی غواری اور اس چیز دا مفعول فیہ دے گا بیا ہم کارو نشر ندائے بارہ کے بیزائی ہوئی شنا پورا عبارت بل شان دے اذکر الواقعہ اذ قال ربو الواقعہ کے مقدر دے یاد کا واقع شوشے پکم وقت واقع شو کلک چستا ربویم دا خبر یاد کا یاد بہم جواب بڑے کتاب دا از اگر چھ ظرف دے خودنا مانا ظرفیت لڑکڑی دا اب زید مفعول بھی قائم کرے دا خبر آیا تھا بیزائی و غرب القول ذکر کی شنا متعلق ددی دپارا موجود دے لیکن رسل قالو ملائکو چی ہوئے نو کم وقت ہوئے اس قال ربو کلچ سار برتا ہوئے دا ملائکو دا قول دپارا قول دا رب چرے دا ظرفو وقت دا دپارا منگو ایداو ٹھیک دا اصل دا عربیت سر تعلق لری خوشاول اللہ فرمائی اگوی اس چرے دا قصے پسر کے دنف سے تنبیہ دا پار راز قد نظر دا تعلق نہ ہو تعلق تا اجد نشتا بس دا دا ابتدا کے دلالت کی بری معنی چدائے او قصہ شور و شوا سارب رب ذکر انشاء اللہ مخی ربوبیت فل ثابت کر اعبدوا ربکم سرا اللہ رب دے نو در ربوبیت پا بنا باندھے لگا سنگ چے اسمان نظم کے پیدا کری در ربوبیت پا بنا باندھے آدم علیہ السلام میں پیدا کر دا صفت دے سر مناسب دے
تا رب ویلی د قال نسبت اللہ تا قرآن کی ډیر شی ولدا دلیل په دی باندې چې کلام چره د الله صفات قدیمه ده او قال د پاره چې کوم مقولې مقوله سی الفاظی دلالت کو ان کی بمانیو نو دا الفاظ سره دا اللہ تعالی قول دے دا اللہ کلام دے نو کم جما توریدیو یا شریعو رسو تقسیم کرے چاہیے کلام دو قسم ہے کلام لفظی و کلام معنوی کلام لفظی شدہ الفاظ و کلمات و حرفون دا اللہ کلام نہ دے اور دا اللہ کلام دے کلام نفسی دا تقسیم ہو یا خدا یا بدعت تے اگر کہا شریعہ ما توریدیہ کرے دا معتزلہ پر مقابلہ کی ہوئی نو بدعتیان مقابلہ کی بدعت والے پیش کرے تم بکی بدعت ہی کی قرآن کریم سرید بڑے بانے شدہ الفاظ و دا حرفون شری دا اللہ کلام دا کلام لفظی دے دال دے پمانوی بانے بس دا کو دا اللہ تعالی کلام نور الانوارم دے دے کی گزارہ کرے امتن والے کرے شر عالم کی اسم للنظم والمعنی اگر چ نور الانوار بیاتے پارے ہو دا نظم نہ پارا ہو جوئی یہ نظم ولے لفظ ولے نہ یہ رب نظم لفظ کے ادب دے پر لفظ کی دما ادب نشتا و ادب نشتا اوپر شی روان کر تو پوئے نہ شی دی کلام لفظی نہ مانی اصل کی کلام اللہ اسم لللفظ ذکر نے ادا غلط کارو کو ادا سے ویل بگار اسم لللفظ والمعنی قرآن نم دا لفظ و ضمانت وار اللہ ذات نسبت کرے دا قول چاہتے قولو کو للملائکتیم آیت دلیل بڑے بانے چھ ملائک دا اللہ مخلوق دے زمن مخشتا سوک چھ ملائک نہ منی نو آو قرآن نہ منی منکرین حدیث ہوئی ملائک سے ہی دا قوائے نفسانیے دی پدے نفس سے قوت دینا پتا کہ ملک راغلے دے سمطلب ملک ہم الوکت نہ ماخوذ و رسالت توئی یاد میم لام کاف نہ ماخوذ دے قوت توئی طاقتور مخلوق دے کتاب کی پائی عمارت ذکر دائی پا عقائدو کی دئی عقیدت آئے چھ ملائک نہ منی قرآن کریم نہ منی ذکر ملائک نہ منی کرنا انکار حدیث سے انکار قرآن تک منز گئے خیر ظاہر کوئی حدیث نہ مانو پا حقیقت کے قرآن نہ منی ملائک نہ منی ملائک و داغی صفات محکم مشرکین بالملائکہ کی ذکر کرو اگر دویم کتاب کے ماڈے تفصیل سربیان ذکر کری ایمان بالملائکہ کے دیدے کہ اللہ تعالیٰ ٹول ملائک ہوتا اصحدار چلے کہ ملائک طول مراد دی تخصیص دپارہ سے دلیل نشتر ہے دے طول ملائک ہوتا اللہ تعالیٰ و فرمائل دا صلح و تو فرمائل باید تفسیرون لکھلی دپار دا مشورے لیکن دا قول مناسب نہ دے مہم دے اگر کائی والا تعویل کی مشورے دپار دا مطلب چمون ل تعلیم نہ مشورے را گئی کہ تاسو اوکار کا نہ مشورہ کا ہے نہ ٹک دو اللہ تو دا نسبت سرے وہم پیدا کی دلی خدا مطلب شدہ اللہ مشیران شتا کنا مشیران ایو اللہ آخری جدا سکا نہ دا اللہ مشورہ نشتا مشیر نشتا مشورے تو محتاج نہ دے دا قول چھ ملائک الور کی اللہ سبیل الاخبار
لا علی سبیل الاستشارہ لکه یو مشر یو کار کوي نو خبر ورکی کشران لا چې ز پلان کې کار کوم خبر شه، یا یو سړی یو ځای ترازی نو بلتل اعلان کی چنن ګوره پلان کې سړی راضی، دا مطلب چې مشوره کوي دي، مشوره دی نه دی اخبار دی، دا الله ملائکه ته اخبار ورکو سنگ اخبار انی جعل فی الارض خلیفہ، جعل معنی مخی دیر شوئے ویلو جعل بعض ایک ذکر کی جمانہ وصفی نو خلق ذکر نہ ویلے جوڑو مز او بزمک کی او خلیفہ پیدا کوما نو خلافت صفت بلور کم ذکر جعل نے فی الارض مراد دے زمکا و مراد زمکا نا ایسر شپائے بانے بنی آدم موسی اگر دروب مسکون ہوئی سرور میں سر زمکا بانے وہ سیدل کی کنا دغ زمکا دلتا مراد اشار دیتا چھے نظام دا اسمان اللہ پر نگانو تا نسپاری ایتا خلافت تاجد نشتا نظام ارضی چرے دیر پر خلافت قائم ہے سوک بگی جوڑم خلیفتن خلیفہ خلیفتن وزن دفعیلتن نے دری مصدر کل خلفا نازی کل خلافتن نازی دوارو کی معنی در رسوالی دا دبل پذیبان قائم کے دل خلفا و خلافتن دا وزن دفعیلتن دے سمانی ویلی چی خلیف و خلیفہ یو شان دی ولی تید پار دا مبالغی دا و بیا یو فرق کرے دے دا خلیف جمع خلفا رازی سورہ راف ناش بیدکے اللہ خلفا ذکر کری خلفا دارنگی سورہ نمل کے دوش پیتا آیت کی اور دا خلیفت جمع خلائف راضی سورت انعام باخر آیات کے اوسط پنجش پیتا والذی جعلکم خلائف فی الارض مخکن امتون کے خلفاء ذکر کری قوم نوح پسی قوم دا آدیان پیدا کر آدیان پسی سمودیان پیدا کرے تو خلفاء ادا امتی رس راو سے رٹول امتون آنوتی تے خلائف ہوئے بیا وزن دا خلیفتن فعیلتن اکثر مبنی للفاعل لازی او کل کل مبنی للمفعول مرازی خلیفتن چی مبنی للفاعل مانے پا بل پسیراتن کے بل پسیراتن کے اچھا مبنی للمفعول معنی رس راوستل شے معنی ود قریب ددر خلیفتن مراد دا اکثر مفسرین و عبداللہ ابن عباس ابن مسعود دائی بنی سرے نفس آدم علیہ السلام دے اولاد تابع دی پنے وصف کے ذکر بلار شو بس اولاد مصر مراد شل واول کے مراد دے آدم علیہ السلام ذکر دولاد تاجد نشتا دیو جن داؤد علیہ السلام تے ام خلیفہ الشیر صورت سواد کے ذکر اولاد خلفاء شلکا یا داؤد انا جعلنا کا خلیفتن فی الارض سورہ سواد شپگی شاعت کے اور ددے وعدے مومنان سرکڑے سورہ نور کی 55 سے آیات کے لا یستخلفنہم اللہ با مومنان درا خلافت ورکیم اس معنی خلیفہ دے کہ معروف معنی دا یو مانسو معنی چی چا پسی راضی یا راوستریشی ناصر معنی خلیفتم من جانب اللہ
عام مفسرین ویرا مانا لکھلے آدم علیہ السلام خلیفہ گرزو د خپل طرفنا د پار د جاری کولو د احکام شرعیہ د اوامر و نواہی د اللہ او د پار د استفادے د اشیاء د زمکنا د پار د اقامت د دین د اللہ دا وظیفہ د ہر یو نبی دا خوشور شید آدم علیہ السلام او بیا اولاد کی دا سی چلی گئی بیا دیتا خلیفہ سرنگے ہوئے زکچی خلیفتا من الجن دا دین امک کے پیریانوں پر ازم کا آباد اغم دا عبداللہ ابن عباس روایت کشتا ہے دے دائن رس راوس سکن یا ابن کثیر دے کہ بل مانا کئی اغوی دا خلیفتن مراد دے قوما یخلف بعضهم بعضا وقرن بعد قرن یو قوم اللہ تعالیٰ پیدا کی چھ بعض پسی و خلیفہ گانی یو بل پسی برازی خدا قوم اگر چھ اس میں جنس دے لیکن اول مصداق بی آدم علیہ السلام کم خلق چدا مانا کی خلیفتن مانے نائب دے مانا کی وہم دا شرک راضی نائب دے بس اللہ نائب تو خو آسوک محتاج چاہ کمزوری کی یا مڑ کی اللہ خود اتنے محتاج اللہ بانی فنان ناراضی کمزوری پہ ناراضی چاہ مدد تا محتاج نہ رہے نفال عجیبہ مفسرین لکلی خلیفۃ اللہ و خلیفۃ من اللہ داغی جواب دار من اللہ دامانا چی من جانب اللہ خلیفت اللہ دا طرف نہ مقرر کرے شے تے دامانا ذکر بل روایت کری خلیفۃ من الجن مانے دا پیریانو پسی خلیفہ دانی چی دا اللہ نائب دے اور باقی دار چی خلیفۃ اللہ در یہ تفصیل معصورت سواد کی نکلے حاصل دار ہے تا تفصیل ہے ترازی کہ خلیفۃ اللہ بعض روایتوں کی ویلی چرا جائز دے بعض ضعیف بعض روایتوں کی ویلی چرا مانا دے ابن قیم پر کہ محاکمہ کھڑے لیکن منگا یہ محاکمہ مکو آدھا لفظ سرے دا وہمی دے اور دلیلون دا جواز پا کی سری و حد صحیح نشتا کا نو دے استعمال من دے خلیفۃ اللہ بنے استعمال ہے خلیفۃ من اللہ استعمال ہوا انی جائل فی الارض خلیفہ نو جوڑوں ماں پر ازمک کے خلیفتاً مان فیصلے کا ان کے خلیفہ امانی بھی امیر المومنین فیصلے کی دے ب فیصلے کی دا اولاد ترمیان نظام دا خلافت بیا پورا نظام دا اہلیت دا محتاج دے اور پائے کہ نور قرآن و سنت کی بیارہ شروع راضی تمکین تو حاجتی لیکن آدم خود ابتدان اللہ تعالیٰ تمکین ورک گا اولاد بٹول تابع قالوا اتجعل فيها من يفسد فيها ملائکہ یو تپوسو کو آیا پیدا کہ تو پدی کے آسوک سے پدی کے بروانے کئی ویسفک الدماء وین بتوئی بنا حق سرام ملائکوں دے اخبار نرس دا خبر ہوگا دیدے کہ دا سوال دے سوگنگی چھ ملائکوں معصوم دی نو پا اللہ بانی سرنگ اعتراض کو اتجلو کہ کوئی اعتراض دے گا اعتراض پا اللہ بانی کو گناہ ہے جواب دار دا اعتراض نے دیتے استفسار محضوئی مانس استفسار دا حکمت ہر گلے چھ معصوم مخلوق سرے
ادری باوجود تو خلافت غیر معصوم لور کے یا اللہ منگا پدے حکمت بانے پویا کا نہ اسے اعتراض نہیں ہو جائز جی مثال سے لگے استاد یوزے کی دو توجیحات دی دایو توجیہ دے غور کی بابل وانے استاد نو شاگرد تپوسو کی جا استاد دارے دسے حکمت دو جنا غور کرا دا اسے اعتراض نہ مانے گناہ نہ عصمت د ملائکہ سزا منافی نہ من یفسد فیہا یسفک الدماء فساد مخ مانا تیرے شو عام دے کلوے فساد سے شرک و کفر دالوے گناہ دے پا حقوق اللہ کے اور سب کو دماء منوی نے بنا حق سرتو یول جرم نہیں بس سڑے ہوئی نہیں دالوے ظلم دے پا حقوق العباد کے نو ملائکو داد وسیلہ بطور مثال ذکر کری یو خدا خلق با پریزمہ کے شرک سبب دا فساد بل دا خلق با پری کے نا حق وین تو یہ قد و قتال وکئی دا مقصد دا ملائکو داو چار کل دا گناہون بکینو یو خدا علی شدی صرف پیدا کہ دا استاد حکمت سر منافی دا کہ مفسدان پیدا کہ بل دیتے اشارہ کے دا شدنی بنی مانے خلیفہ معصوم پکاو کہ بھائی کہ عصمتی لگتا عقیدہ شیعگان دا وسخان دا ملائکو کا عقیدہ ہو لیکن اللہ تعالیٰ رد کر کنا ادیان سی شیعگان ویچنا امام معصوم سب کو دماغی وین تو اول پناہ قصرا سفق صرف پوینہ کے استعمالی عربی ہوڑے رو وسیع جبدا ہر تو اول دپار جدا جدا لفظ وہ بچے تو یہ دپار سب وئی بدکارے سر شکل نفو باسی آئے تو سب ہوئی علم چکل خورین آئے تو فیض ہوئی یا کلش وخ کی راو یا تم فیض ہوئی تفیض دت صفق دے مانا دار شبین با پناہ قصرت ہوئے پدی کی بیایت ترازات اول دار شی ملائکو تصپتوا کیا اولاد دم و فساد کے اور سب کو دماغ کہیں ملائکو بغیر وانا نہ پوئی کنا سرنگ آئی دا خبر اوکڑا اباز اہل ذیق ہوتے نے استدلال کچھ ہوگر کم ملائک بغیر پوئی گی نہ مفسرین دا بطور اعتراض ذکر کری نو بعد جواب کی کہ اللہ تعالی تولا خبر خودتا نہ کرے دیلے خبر اور کرے ذاتم پیدا کوں ددا اولاد میں بائک بدا فسادات دا وقت سب کو دمائی دویم جواب دے دا ہے دی قیاس الغائب گریل شاہد اور قیاس چلے دو خیار و خلقو خبر ہے دی لیدلو پیریانو جنات پیران جنات چلے درزم کے خلفاؤ زمیندارے وغیرہ کولے ناغی ددے دوجنا فساد اور سب کو دماغ شوروں کو ملائکو نے دا علت کو بنی آدموں کے امت جوڑائیں نہ دا علت دلیل بشی بدی چاہیے وہ فساد کئی کنا اور ظلمنا بکئی دے دولی کی قیاس المثل بالمثل دا حال اہل عقل و کار افلا خبر چلا بدین کے حجت دے کنا جدا مسئلہ یا بل توجیہ دے کدا قرطبی وغیرہ لکھی کہ ملائکو کے اڈیر علم دے علم استنباطی پا کشتا اجتہاد کی اور توئی دیو لفظ نایو مسئلہ رئیستل نو دید خلیفتن لفظ نای استدلالو کو استنباطو کو
چې خلیفہ دې ته وی چې فیصله وکړي نو فیصله به ولې کوي په ملک به جنگو نه کوي فسادونه به نو ځکه دی ویل چې خلک به فسادونه او ظلمونه کوي دې ته وی استنباط دام د عقل والو کار دی اگر چې اتفاق دې بڑے باندې چې قیاس او استنباط د نص مقابله کې نه صحیح کی ولی کله مصیبه او کله خطا ہے دویم اعتراض پر ایک ادار ہے کہ بنی آدم خلا موجود نہ ہو اور ملائک دائی بدے ذکر کی اور سڑے سے موجود نہیں ہوتے بدی ذکر کرے تو سو یہ جو غیبت ہوئی کر تو گور ملائک کو غیبت کو گنہگار شو دا حشیہ اور ڈرا آگی ہوئی کہ ملائک معصوم نہیں گنہگار دی اور دا دلیلوں والا پیش کری جوابدار غیبت صرف دیتے نہیں صرف عائب ذکر کے بنا غیبت اثر کی پہ مقصد باندھنا دیوسری نقصانات ذکر کے پہ صرف توہین اس پکوالی بتاؤ بس مقصد دے پکے نہیں ہے دغت حاصل کی غیبت ہوئی سیدھا ناروا اور کل چھپائے کہ مقصدی د سشي د دین د حفاظت د مسلمانانو د حفاظت دې لپاره چې خلق کو د پلان کې نظام ساتي نو پدې لحاظ پر نیت باندې بیا جائز دی بحث د اسماء رجال حدیثو کې شته کنه پراویان باندې جرح کړي پلان کې راوی داسې پلان کې داسې دې د غیبت نه ویل کی دا د دین حفاظت ته او پدې نن خلق ځان نه قیاس کوي چې نن یو سړی هغه بچا پسې لګیاي توهین کوي او اینا زد اسماء رجال په شان ته باس کو اسماء رجال باندې ته او بنیت د توهین کوي چې خلک دې سړی سپکواله راشي ونحن نسبح بحمدك ونقدس لك ونحن نسبح داو سرے د پار دے لد محذوف دے سوال پیداشی چ تاسو ال تجلو فیا دا خطا سو اللہ بانے اعتراض کوئے جو کدا سو سوال کی دیو اینا منگا پا اللہ بانے اعتراض مقصد نہ ولی ذکر من خدا اللہ تسبیحات و حمدنا و تقدیسنا کو سکھ دا اللہ تسبیح تقدیس کی لگی آئی نا پا اللہ بانے اعتراض نہ گئی کر دا قول راضی تفسیر کی لکلے عام مفسرین ہوئی دا ونحن کی وہ دا پار دا حال لے سمانا دا خلق چلے دا فساد و سب کئی اور حال دارے چمگے نکو دا معاصر سلب دا مخی عیبونو منگا نکو سب کو فساد ولی نکو زکمگا تسبیح و حمد کی مشغول ایو دغی تاڑو منگا ادگار نہیں نو دیدے کی بیایو بل سوال پیداش پا ملائکو رخپل تسکیہ کئی چھ نحن نسبح بحمدک فخر کی تکبر کی دا جائز نہیں کر اول جواب دار ٹھیک دا تسکیہ دا اور تسکیہ چرے منگا انسانان و عامل رمان دا انبیاء کا خبر تسکیہ کی یا معصوم خبر تسکیہ کی نا جائز دا وہ عالم بمن تزکا خیر گائے تسکیہ کی دویم جواب دار داغی دا تسکیہ دا فخر پر نیت بانے نہ ہوئی بلکہ گلے چیزی تپوس کا تپوس کے ذکر دا طرفین پکاری کا مرجح دی تپوسی جیا لائے اور طرف تا فساد و صف کران بل طرف تا سری بل طرف تا تسبیح و حمد دے ددی باوجود تو مفسدین خوخے اغیلا ترجیح اور کہنا دے کسے حکمت دے نو دا خپل جانب ذکر کرے دا تتمی دا طرفین دا پارا بیدری سے ذکر کری نسبح بحمدک و نقدس لک صفات دا اللہ تعالیٰ دو قسم دی
یو صفات سلبیہ بل صفات ثبوتیہ. سلبیہ چکم صفتنا د الوہیت ربوبیت سر منافی دینا منگا نمان اللہ غینا پاک دیتا ہے شریعت کی تصویر ہوئی گمخ کے معنی دلیل صفات سلبیت اللہ اغم بیاد و قسموں دغ صفات چی ذکر کے نو دیتا تصویر ہوئی اکا سبحان اللہ دائی پزیبان تعبیر ذکر کے نو بس دیتا تصویر ہوئی. اور صفات ثبوتیہ شروعات و قسم دی یو صفات دے اکرام اور بل صفات دے جلال ذو الجلال والاکرام. صفات دے اکرام داخل لی پحمد کے و بحمد کا دے عزت و دے کمال صفات مستاق اور صفات دے جلال شری اغا داخل لی پا نقدس لکھا کے ذکرات مفسرین معنی لی کہ نعظمک و نکبرک نمونگا تسبیح و یمانے استا پاک گنون دا صفاتوں سلبیوں نالائقنا اور بحمد کا مرگرے کو دری تسبیح سرستا صفتنا صفتنا دا کمال و دا جمال اور نقدس لگا استاد تعظیم و اکرام کو تعبیر بھی صفات دا جلال سے ذکر کو بعض فرق دا تسبیح اور دا تقدیس دا کرے تسبیح تنزیح و صفات سر تعلق دری اور تقدیس سے دا ذات سر تعلق دری من استاد ذات پاک گن استاد صفتونم پاک گن دا شرکنا استاد ذات ہم پاک گن دار قسم عیب دا شرکنا بل فرق دارے تسبیح و حمد چرے دوار دا عقیدے اور نقدس دے کے معنی تقدیس سرے زان بچ کول زحاق دا معنی کرے دا اوی نقدس لک معنی دا منگا زان بچ کول دا گناہوننا لکستا دا وجیم لام اجلیہ دے منگ دا گناہ نزان ساتو استاد یر دا وجیم وبار صورت تسبیح سرے حمد یو ذکری قرآن حدیث کے اکثر راضی ہو دے سبحان اللہ و بحمد سبحانک اللہم و بحمد دلیپ کلام کے سبحان اللہ بحمد اور سبوح قدوس رب الملائکۃ والروح دا بحمد کے بے ولد سراوڑی بے ایو ذکری دا تسبیح سرا دیکھیں حکمت شرعی داؤ چھ تسبیح نفس تنزیح ہوا صفات سلبیہ صرف صفات سلبیت توحید نہ پیدا کی سو بری چھ صفتوں نے کمال دے نہیں ویلی کتوائے چھ اللہ ولد نشتا شریکی نشتا رہے کفی نشتا مثل نشتا شریکی نشتا دعوی پورا کمال نہ پیدا کی سو بری چھ اللہ صفتوں نہ دو الوہیت ذکر نہ کی خالق دے مالک دے عالم دے بید ملابست و مصاحبت دپار راضی سدا ور تسبیح سرے یو ذکے دیگ دارو سرے مانے چو گنو قدس لگ کدا مانو کی چمگا زان بشکو د گناہوں استاد وجه نقل خدے د ضحاک نہ پریبا نے بعض اعتراض کی چھ ملائک معصوم دی بہ عصمت الہی نو پائے کہ خدای اختیار نشتا نو قدسو کی دی ذان تسنگ نسبت کی بے اختیارا جواب دار نسبت تقاضا دے اختیار نہ کی ہمیشہ تحدیث نعمت دپارم کرے اور سڑے گئی سلیمان علیہ السلام ہوئی یا جبریل علیہ السلام ہوئی انا تی کبھی قبل ارتد لے کا طرف سب حیرت تراوڑ دا معجزہ ہوگا معجزہ کے خدا روڑن کے اختیار نشتا خوبیاہم نسبت زان تقی جواز ترے دا تحدیث نعمت دا پار دا زان کا نسبت کولشی
قال انی اعلم ما لا تعلمون دا جواب دای اجمالی اگی تپوسو کہ اللہ من تمرجہ ہوگا من تا حکمت و خیا اللہ فرمائے یقینا ظالم پارا خبر ہے شتا سب علم نہ لرے مانے پدی کی جکم حکمتوں دی بے شمار حکمتوں دی لفظ ما دا ابہام چکل کئی نو تکثیر د پارا کئی اگر ساسو دا علم نہ بار دی زما پہ علم کے آغشتریں دلیل شو پدے بانے شاء اللہ تعالیٰ کار کی نو حکمتوں مانے کئی فیدی اگر تمالمی کمون تمالمی ہو کہ نہیں معلوم من بدا اللہ خبر مانو کہ حکمتوں نہ تمالمی ہو کہ نہیں معلوم دیتے اجمالی جواب دلیل لے پدے بانے شاء اللہ کم کار کرے دے دے استخلاف ادم نہ پڑے رو حکمتوں مانے دا بنا ہے مالا تعلمون کی شاہد توکڑا چھ ملائک پارس زبان علم نہ لری ابدان نہیں کر وعلم آدم الاسماء كلها ثم عرضهم على الملائكة فقال انبئوني باسماء هؤلاء ان كنتم صادقين. آیت کے ذکر کی سبب د فضیلت آدم وہاں سبب ذکر کی د پار د بیان د مرجح ملائک کو جکم تپوس کرے اللہ ہم تم مرجح ہو خیم نہ ذکر کی اس پری طریقہ حاصل دائدار علم دا اسماء دزمہ کے دا شیاء دزمہ کے اللہ تعالی اشیاء پیدا کری ساو دنا پھر پارا مکہ تیر شاہ مکہ آیت کی ددی اشیاء کو فائدہ بانے چکم سڑے پوئی گی اب از خلیفہ کون نا علم اللہ آدم علیہ السلام طور کرو ملائک علیہ نہ اور کرے دا علم سبب شد فضیلت اور سبب شد پار ددی چھ آغا خلیفہ کیری چھ دا لوی دلیل لے فضیلت دا علم مانے چھ علم افضل شیر دا اللہ پنی مانے دا سبب دلوی فضیلت دے بیا علم دا نبی اخو دا لوی فضیلت دے پا ملائکو مانے ہوں وعلم آدم الاسماء كلها ادام و سر مسئلہ شوچ خلیفہ پاغ کی شرط دے علم لکہ سنگ چیز توالود واقع کے براش بسطن فی العلم دلوی فراخ علم پکار دے امیر خلیفہ لرا وعلم آدم الاسماء كلها علم نسبت تعلیم نے اللہ تعالی تا قرآن کریم کی رات و طریقی یو طریقہ تعلیم اور کول انبیاء ہوتا نہ تسوی تعلیم وحی ہوتا اکڑا دویمہ طریقہ تعلیم دا عام انسانان ہوتا علمکم ما لم تکونوا تعلمون او علم دے واسطہ دا انبیاء دا کتابونو اگر کی بیا واسطہ مراد دا دے مقام کی طریقہ دا تعلیم صرف طریقہ دا انبیاء ہو چاہے تو وحی ہوئی اگر چچا دا توجیہ ذکر کرے چاہے علمہ کی مراد سرے علم مانے استعداد پکے پیدا کر دے فیدو آغسلو استعداد پکے پیدا کچھ دے اشیاء نبسرنگ اخبال عجت پورا کہے چاہے تا علم فطری ہوئی چاہے علم فطری پا ملائکو کے نو ناول قول غور دے اور پائے بانے بیا اعتراض نہ راضی چھ تعلیم کو افادے استفادے تو ہی افادے استفادہ کو سب کا علم پلے لغت بانے وائی تو جو سڑی تعلیم مر کے عربے نسمان آپ پختو بانے پوئی گنا پختو کیا ہوتا ہے دے ابو تا ما ہوئی ڈوڈے تو خوب دن ہوئی نمک کی لغت پختو بانے پوئی گا دا سوال سوکنے کی جاتا علیہ السلام تے تعلیم ورکا مخ کے دے پکو جب پوئے دا
نہ دا تعلیم وحی ہے، تعلیم وحی کی دے فادے استفادوں کے دے تاجت نہیں، کم عام تعلیمات کی ہیں لغات و علم تاجت نہیں. علم آدم الاسماء، آدم مفسرین لکھی دا اصل دے عبرانی لفظ اودمت چرے پہ عبرانی جب کہ خور طرح لکھے. قاسمی بیا تفسیر کلی کلی ددی لغت موافقت راغلے دا اربع سرہم ذکر اربع بجمع کی عدم الارض او دارنگ ادیم الارض ویلی کی مخدزمہ کتا بعض ویلی چاہتا ماخوذ ہے تو ادمت نا، ادمت ویلی کی غنم رنگے تا وہ تسمیہ آدم علیہ السلام کے بڑے قول سردا حدیث دا ترمذی کے راضی اللہ تعالیٰ پیدا کرے آدم علیہ السلام دے اموٹی نا چاموٹ سر آغست سے وہ ٹول مخدزمہ کے نا پا مخدزمہ کا کہ وہ قسم رنگو نہیں کا تو حدیث کی رہی دائیں دا وجنا اولاد آدم سے پیدا کی نہ مختلف رنگو نہیں، سوک تور دیا سوک سپین دیا سوک غنم رنگی اور مختلف صفتوں نہیں پکے والے بعض عظمت کی سختی اور بعض نرمی نہ بائے سڑی آگا ہم نرمی اور بائے آگا سخت طبیعت والے. حدیث امام ترمذی راوڑے حسن صحیح حدیث سے نہ آدم تا آدم والے ہوئی مانے دا مخد عظمت کے نے پیدا کرے یا اگر عظمت نہ ماخوذ سی مانا اغدان سے آدم علیہ السلام پر رنگ کے غنم رنگ پیدا کرو سور و سپین چورتا ہوئی مخ کی آیت کے خلیفتن میں ہوتے آیت کے آدم ہوئے دا شریر بڑے بانے سے آدم سوکھ دے دا خلیفہ سوکھ دے آدم دا تفسیر سے کار دلیل سے ور سردام سلم شو اللہ تعالی علم ورک آدم علیہ السلام تا علم پوائن سر ہوگا ذکا حدیث کرائی تپوس کے آدم علیہ السلام نبی ہو کنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جواب کے نبی مکلم نبی دے چل اللہ سر کلام کرے دے دا اول نم دے دا آدم علیہ السلام شدے اول دے پو انسانانو کی ور سراو سر دے اول دے پا انبیاءو کیم دا نبیم دے خودتا اللہ تعالیٰ شواہ کو صرف دا دنیا دے امور انتظامیہ لیکن علم آدم علیہ السلام کو اللہ دا شیب دے فیدے لئے استعمالی دا دیر پارا ایمان خبائی کے مشاہدتاً موجود ہو دا شرک دا مقابلے دا پارے بیا دا نوح علیہ السلام نے شروع کرے اول رسول مفسرین لکھی قرآن کریم کی دا ویش تو انبیاء و ذکر راغلے دا یہ دا نمونو چھپائے کہ اول نبی آدم علیہ السلام ذوالقرنین لقمان بارہ کے اختلاف ہو دا انبیاء کی شمار نہیں الاسمان اسم مراد دے دے اسم پا عربیت کی مویل مختلف اطلاقات دی نحو کیوں گو رے اسم مقابل دا فعل و دا حرف راجی تیدم اسم ہوئی کن دویم اسم مقابل دا صفت راجی آگا بیاسی عالمی دریم اسم پمانا دا مسمع سرائی لگتا ہے زید قائم دا زید اسم دے خولار خدا اسم نہ دے خولار دے مسمع دلتا اسم ہے مسمع دے دار اسم کل مرکب من الحروف توئی تو اسد ثلاث حروف دا لفظ اسد چرے دا درے حرف ہے مرکب من الحروف دے اسم ہوئی پیزم کل اسم تعبیر دا مسمانا شپگم دار اسم پمانا دا عالم سر راجی وہ میں اسم پمانا دا وصف سرم راجی دانے جب سماکم المسلمین رائے انتاصل انم یخیر لیکن اسم اڈیر معنی راجی قرطبی تا نحاس نقل کری چھ اسمان مراسری
اسماء الاجناس والانواع، اسم جنسی اسم نوعی، اگوی شخصی نمونت نہیں مراد، ولیکن اسماء الاجناس والانواع یواز مجرد نہ بلکہ مع المنافع خولی داشی سے انسان ہوئی، دے بل تزمک ہوئی، دے تاسمان ہوئی، دے ساروے ہوئی، دے تقوی ہوئی، دے تخر ہوئی، دے تاس ہوئی، ٹٹورتا ہوئی، خو پدے کے ودا فیری، دے بل کے ودا فیری، دے بل کے دا فیدا دارنگی برے کے داخل دی ٹول لغات دے جبو، ٹول لغات آدم علیہ السلام تخولی دا آگے سرے آلاتم خودلی کہاں آلات دا کاسر آنا سمسیر دا پیالے دا کٹوئے دا خدا ہر یو دا استعمال طریقے اور تخودلی ذکر امام راضی لکھی مراد دا اسماء نسی صفات الاشیاء و خواصها و فوائدها ولی آسی نوم یاد دول نا کو ببچی مرایات کی چھتے یاد کا چھتا دا خبزن دے و دا ماؤن دے و دا راسن دے و دا رجلن دے فلان فلان ندی کی فائدہ بھی اسش وہاں فائدہ رہ رہی چھدائیں منافع اور توخیر لفظ دا اسماء دے منافع و دا مسمایات شامل دا اللہ علیہ تعلیم ورکر جلالین کی لکھی القصۃ والقصیہ والفصفۃ والفصیہ، فصفت کو تصغیری جوڑ کرا تھا ٹکر کئی لیکن آد قلبی دا مقاتل روایت ہے ضعیف نے اور کئی نے بکل شے کے ہم داخل لے کاسی ماسی اور دو کو لے کر کل لہا کل راضی دپار دے استغراق، لیکن استغراق دو قسم نے، استغراق حقیقی اور فی۔ استغراق حقیقی دا اللہ پر صفات کی راضی بکل شیء علیم علی کل شیء قدیر، اب تو کل شیء سر استغراق حقیقی اور پدیدے کی استغراق عرفی مراد ہے، بولے قرآن کے اشترے دا تورات پر صفت کوئی تفصیلا لکل شیء، ابراہیم علیہ السلام تویلو دا مارغان چری پار کل جبل پار غربان کیدا، شعیب علیہ السلام مرغر تو لا تقذو بكل صراط، انت کل مراد شرک کل عرفی دے استغراق عرفی ندی مقام کے اکل لہان مراد دانے لگ سنگ چی بریلان ہوئی کہ اسماء ہر سیست ہوئے او کل چرد آئے استغراق حقیقی دے نا اللہ آدم علیہ السلام تا علم کل شے ورک ور پسی بیابل مقدمہ گری چی زمن نبی خدا مانا افضل دے زمن نبی لے علم دا کل شے ندے ور کرے سکا بس غیب دان شکنا داور کم استدلال دے۔ روح المعانی دلکری چی مراد دا اسمانا اصل کیا امور دی چی منصب دا خلافت سر تعلق لری، اگر امور دی چاہدے استفادے دزمک سر تعلق لری، علم بکل شے پدی کن دے داخل اور کل چلے استغراق عرفی دیتا ہوئی۔ ثم رضم علی الملائکۃ، آروی یوشے پیش کول رواندی کول پطور دے امتحان یا پطور دے انعامی کار سنگئی خدا گور دلیل پری بانی چی عرض گورے مستقدم دا علم ننے پیش اکرل دا اسماء ملائک ہوتان ملائک پہ عالمو یا پدے عرض سر ملائک عالم شول دا حدیث دا پاریات ساتھ ہے چی حدیث کی راضی ہو چی اللہ تعالی ما تعرض کو دا اعمال دا امت زمان، یا حدیث کی راضی ما تا اللہ اجور دا امت پیش کرل، اخو صحیح روایت دی داغا بجون کے واغین علم بکل شیخ نمالی وقو عرض دے کنا صرف عرض دے مستقدم علم لم نہ رہا، یا نو روایتی رسل دی
اخ بیام ضعیف یا موضوعی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے عرض کی پیشکی کی اعمال دا امت او صحیح حدیث نے اکشین و عرض تیرے مستلزم دا پار علم نہیں اسی نمونہ پیش کی جاؤ گورا علم تفسیری بائے کہ نراج دلتا رضاہو میں ویلی خائن نہیں ویلی ذکر ضمیر اصل کی راجر مسمیات ہوتا لفظ اسماء دلال کے وہ مسمیات اسم چین مسمع بھی کر نو پیش اکر لاغ مسمیات روان دیکھ لاغ زوات اغا سیزونا چیزا کم اسماء آدم تا خودلیو اغا روان دیکھ لال ملائکت ملائکتا عرض قدائے پا ملائکو ددی فیض صدا ددی نم سرے فقالا انبئونی باسماء هؤلاء دد طریقہ دد عرض ہوئی اللہ فرمائے زمال خبر را کے پنمونو ددی سیزنو اللہ وی انبئونی زما مخ کی دعوی ہے انباوی دیتا انبا مخ کی آدم علم نہ غواړي وعلم مخ کی آدم علم غواړي علماء غزے کے استعمالے چ مخ کے علم نہیں انباء غزے کے مستعملی چ مخ کے علم یا نہیں علم د خدا اللہ تعالی اشترے خود دین امتحان اخلی جام بیونی ذات ما تبان کے ذکر علمونی نہیں ویل علمونی ہاؤلائے مسمیات توئی چاہ وقت کے اللہ حاضر کری گا انبیونی دا صیغہ امر دل تکی دی ایجاب د پارنا دا د تعجیز د پارنا چے ملائکہ استاس عجز دے دے علم نہ اگر ستاسو کے عبادات شاہ تسبیح حمد وغیرہ شتا خدا علم خود کی نیش لگا کلا ان کنتم صادقین دا شرط جزائے پٹرا مخ کی دلیلی پہ جزاوان نے ان کنتم صادقین فانبئونی کتاسو ٹھیک خبر کون کی ہے مسمال را خبر را کے سوال دار ہے کہ تاریخ د صدق د ملائکو فانبئونی پورے کڑے رہے امبا خود ملائکو د قدرت و د علم نے بار وکنا تو پہ انتفاع مشروط بیا انتفاع شرط راضی دلیل شو بکی زبد ملائکو کہ تاسو رشتی نے نو خبر را کے خبر خواہی نہیں دور کرے نو رشتی نے شو دروجن شول اور حال دا ملائکو معصوم دی کنا جواب دار صدق کلد کذب مقابل کی راضی وہ صدق کلد خطاب مقابل کی راضی نو صدق صدی اصابت رسید الحق تا ٹک خبر کول پختو کہتے ہیں ٹک خبر درست خبر ام مقابل سے خطائی ذکر ابن جریر ابو حیان دل تمانا لی کہ ان کنتم مصیبینا چاہ مانے لی کہ صدق پہلم سرا ان کنتم عالمینا تو صدق پہلے ماننے نا مراد کتاسو رشتی نہیں ہے کتاسو صحیح خبر کا ان کے درست خبر کا ان کے اس خبر بڑے کے سوال ہو دا صدق او کذب شری دا خود یو جملے سر تعلق لري کنا دی کوم جملہ لے لیدا
جملہ خودی ویلے اور تجلو فی آیا خو استفام اور اخبار نو نحن نسبح چویلی نو پائے کی خودی رشتی نہیں دی کہا جواب دل دا قاسمی ویلی چھ صدق کل کل لازم دارے پائسیس کی رائی چھ کلامی کل لازم دارے کلام کی راضی ملائکو صرف ویلی چھ داخل فساد کی امگا تسبیح والے لازم دجے سرسی شیش ای ندی ویلی وہ لازم دا شیش حقدار دا خلافت منگیو ندائف بارک ہوتے ان کنتم صادقین دیتا الزام ہوئی بے اعتبار الالتزام دیو سڑی دا کلام سرے و خبر لازم ہے اگر چاہ پائے بانے تکلم نہیں کری ملائکو پدے تکلم نہ لکڑے چمگا خلیفگان کا امگا غوریو خدائی دا سوق دا کلام ناصل کی دا معلوم ہے ان کنتم صادقین قالوا سبحانک لا علم لنا آیت کے اظہار بعض الملائکہ ددی بے اقرار سرا دی جواب کی دائے خول دام بیونی لا سبحانک لا علم لنا سبحانک ولی ذکر کرے یو کو عمومی اشارہ دے تجمع پا اللہ بانے اس قسم اعتراض نہ کہوں منفل لوئی نہ کہوں اور منگا دا بنی آدم اسفقوالے نہ کہوں دا کلمہ اکثر دا کلام پسر کی راضی دا اعتراف القصور دا پارا موسیٰ علیہ السلام اگر کلام کے محکم سبحانک انی تبت الیک یونس علیہ السلام لا الہ الا انت سبحانک دلتا ابن جریر و قرطبی ہوئی دا سبحانک مقصد سرے مقصد ادائے تنزیحا للہ من ان یکون احد یعلم الغیب غیرہ بالکل تصریح پر بانے سبحانک مانے منگوائیو یا اللہ تپاکی دے شریک فی العلمنا منخ عالم الغیب نیو کنن سرنگی تعلم خبر در کود اسماء سبحانک لفظ بری سری دے ادا رسل سبحانک دلیل دے تول پاکی دے شریکان نازک لا علم لنا الا ما علمتنا نشت منگ تیسر لما سواد آنے شتا منگ لرا کڑے دے ادب دا ملائکو دا انبیاء و دا دے جب کم مسئلہ سڑے نہ پوئی گنا دے وہی لا علم لا ادری حدیث کی رائی مرفوع موقوف حدیث کی جدان نہیں میلم دے اور حدیث کی رائی کل پہ اسی بانے پوئے گا نہیں جواب ہوگا کہ نہ پوئے گا نہ دا سوئے ہے کہنا چھ لا ادری ولا علم دے روایت دے باب کی بیام ابن کثیر وغیرہ ذکر کری دا ملائکم پر ادب بانے عمل کرے چمگا نہ پوئے گو دا علم سر نشتا الا ما علمتنا دا پشان دے دے لیکن قرآن زی بزیو لا یحیطون بشیء من علمہ الا بما شاء ندیے کوئی الا ما علمتنا استثناء شی دا کل نکی کہ سو کوئی دے کہ ما علمتنا مراد دے طول علمنا علم نشتا مگر طول علمنا تام تخوی بیا خو صحیح نشکا استثناء دا بعضی دا کلنا تام لس بعضی علمنا را کری لکا تسبیح وامخ دیر شد تقدیس وغیرہ ادی گرداب نو یا مشرکین چدا ٹک دا استثناء دا کل ندا خمخ کے علم ذاتی دا دا علم عطائی دے استثناء دا علم عطائی دا علم کلی نہ کھیدی شوئی جواب دا یا غلط دا علم دا ہر چیز کا اللہ دیل اور کڑے ہوئے نو پکار دا شرام بیونی بارکی زرزر علے شدان امنے دان امنے کا وہ غلط مانا کہ بل علم عطائی بشریت کی شرط نصر عطا علم دا علم پر صفت کی شرط ناراضی علم تناکم چتام صرف علم راکڑے دے بل شان راکڑے عوام کی مشہور ادا بعض کتابوں دے
وعظون دالی کلی چې شیطان د ملائکو استاد ابلیس د ملائکو استاد ځکه باندې وایي یره کما د مشرک نه د بدعتینه سبق وای نو خیر ده کنه ولی ملائکو د ابلیس نه سبق نه لري وایدا استدلال دی غلط دی ابلیس د ملائکو استاد نه علم تنا اللہ تعالی چې موږ له بس کم علم نه راکړي بس هغه دې موږ سره ابلیس پکې نه راکړي موږ ته علم انک انت العلیم الحکیم دې تفواصل الآیات مناسب دلته مناسبت دار لا علم لنا انت علم نشتره ولې انک انت العلیم ذکر عالم پارسی باندې تیم موږ پارسی باندې علم نه لرو دار الا ما علمتنا تام تبای سجن خودلی ولی الحکیم زګ چته حکمتونو علی پدې کوي سه حکمتي چې باز علمونه موږ ته خودلی او باز نه خودلی اسماء ذات نه خودلی ہر یو لفظ د بار جدا جدا حکیم د حکمت د ماخوذ ہے حکمت سی ہر کار چې هغه د فائدې نه ډکی دارنگے ہر کار سے مضبوطی پائبان اعتراض نہیں محکمی کنا نو دا اللہ تعالی ہر فعل چرے ہر کار اگر حکمتون نہ ڈک دے پائبان دے اعتراض دے نشتا کہ آدم علیہ السلام تو تعلیم نہ اسماء اور کئی کہ ملائکہ اور کی او کنا اور کئی واللہ بن اعتراض نہ کی دغه حکیم ذات ہو چدا پا فعل بان اعتراض نشی کے دے اور محکم نہ ماخوذ اللہ تعالی مضبوط کار کہیں نو آئے امداد مطلب سے اعتراض پہ نہ کی قال یا آدم انبئهم باسمائهم فلما انبأهم باسمائهم قال الم اقل لكم اني اعلم غيب السماوات والارض واعلم ما تبدون وما كنتم تكتمون آیت کے ذکر کی امر دا اللہ تعالی آدم علیہ السلام تب اخبار الملائکہ بیا قول دا اللہ تعالی بعد اخبار الملائکہ ملائکہ تا خودی کی مطلب دارے مخ دا ثابت شو چې آدم علیہ السلام اللہ ہوتا علم الاسماء اور کرے دویم دا ثابت شو چې ملائکہ سره علم الاسماء نشته لیکن ملائکہ تو دا پتہ نشته چې آدم سرشتا ہو کر ملائکہ دې نه خبر پدې خبر شو چې موږ سره علم الاسماء نشته آدم سرشتا ہو کر نشتا اللہ اس پائے طریقہ خی چې آدم دې تو خای چې پتہ وته لګی چې تاسو علم الاسماء شته بس خبر و ثابت شي علم الاسماء سرشتا د سرشتہ منہ سره نشته نه دی بو خلیفہ ہے بس ووٹ مونږ نه لورکو ټول ولا ووٹ ورکړه قال یا آدم انبئهم باسمائهم اللہ فرمائے یا آدم خبر کا دا ملائک پنمونو فیدو دای سيزونو ورته بیا امباله فزوي سمانا پدی تعلیم الاسماء سرا پاغي کے استعداد ہونے پیدا کړه کای ته وې چې دا ډوډۍ ده دا سړی وخوري نو موړ شي هي موړ نه پیژني څنګه موړ څه ته وایي دا صفات د بشریت باندې کې نشته نو تعلیم اوشو دا انباء اوشو لیکن دې ته تعلیم نه وایي اغي دا اثر نشي قبلوله صرف خبر بشي چې آدم علیہ السلام پاسما عالم دی فلما انبأهم باسمائهم مرکلا شدید خبر اور کو بنونو فیدو دای سيزونو ددی په مخ کې دای نه فائدې واغسته او سيزونه بیان کړی چې دا شی دی دای نوم دی او دای فائدہ دای فائدہ نو الزام راغی په ملائکه باندې چې واقعي آدم زمونه غره دی ځکه علم باندې فضیلت به علمانه بنا ہے قال لم اقل لكم اني اعلم غيب السماوات والارض اللہ سامخ کنے خبر تفصیل کی عالم ما لا تعلمون پائے بانے حوالہ ورکے
اور تصریح کی عجز د ملائکہ باندې د علم غیب نہ ذکر اصل مسئلہ کو رد شرکی کا اللہ فرمائے آئے نویلی ما تاسع ملائکو یقیناً ظالم پا پٹو سیدون آسمانون نظمکیم ما تاسع نویلی کم دے اور تویلی ظاہر دا قرآن کی دائے اور تویلو انی عالم ما لا تعلم التویلو اجمالی ما لا تعلم دلتوی غیب السماوات والارض عالم و عالم و شریدہ موضوع شوا صغرا کبرا و ذکر اور ما لا تعلمون غیب السماوات شریدہ جدا نتیجہ دین روتا کہ غیب السماوات ما لا تعلمون ما لا تعلمون غیب السماوات آشی شتاس پہ نہ پوئے گیا ہے تو غیب ہوئی صغرا کبرا دوارو جنگ ہے غیب صدوی غاب یغیب مخم یمنون بالغیب کی ویلو دا مصدر دے مبنی للفاعل الاشیاء الغائبہ غیب آئے توئی آسلونا چی غائب دی دا علم دا ملائکونا دارنگی دا علم دا انسانانونا اور پکم دے کی دی السماوات والارض دا ظرف دے دا غیب اگر پٹ دی مانے پاسمانون کی رہے پزمکہ کی ریم اگر تو لکھی غیب السماوات والارض خدا اضافت دے استغراق دپارا نے ہر شے پٹ نے خوشی کم شے پٹی اور بائے کے سو حکمت دا اللہ نغواری چلائے خلق توخی نو دیو جنا اللہ آغا کارکڑے نے نور ہوتا بیا سوال دارے چ اللہ تعالیٰ کو بے عالم نے غیب ہوتے والے ہوئے نہ دا غیب دے بالنسبت الی الخلق ما غاب عنکم غاب عن علمکم آسجونا چ ساسو دا علم نہ غائب دی او پاسمان نو بزم کا کریم دیر ذرات دی دیر ذرات ما غاب عن الخلق اللہ فرمائے اس پایبان عالم ہے مویلو صفت دا علم چی دا غیب سر ذکر شی یا دا غیب سرا صفت دا علم ذکر شی دا مختصی پا اللہ پورے چل تو قرآن و سنت گرانش رہے دا نبی یا رب چا صفت کے علم دا غیب سر یوزے کری یا غیب دا علم سر یوزے کری نو علم غیب دا اللہ تعالی خاصا وَعَلَمُ مَا تُبْدُونَ وَمَا كُنْتُمْ تَكْتُمُونَ اور ظالم پائے چتا سخ کار کا سچ پٹوائے سچ کار کا خودی ویلو تجل فیا من یفسد فیا اور نحن نسبح لیکن ما تکتمون سشے دی گدا خبر ہے بعض مفسرین لکھلیا چی دی پٹ زان سر ویلو چی زمون افضل نشتانو چی خلیفہ جوڑے ہمگا با جوڑے کن جلالین وغیرہ لکلی جلالین تو آیا اللہ ویلو پر ایک پٹو بانے زب ہوئے گا تب خبر شوئی دا پٹ بانے ہمگا نہیں خبر ہاں ابن عطویہ دلتا ہے توجیہ ذکر کئی چی کل کلام کی جملے مخاطب جملے کی یوتان کے مراد ددی پد جماعت کے بداؤ کی ابلیس تک نما تک تم نہ مانا خبر آئی چی ابلیس چرے آگا پخبر زر کے پٹ ساتھ لے تکبر و حسد و معصیت چرس واقعے کے بہت کارشی میدان تبش دغا پٹ خبر اعلام ملائک و تلانوی معلوم پمون کے دن و شیطان و مشت ابلیس اور حسدو نہ ڈک رہے متکبر رہے دغ تے اشارہ ما تک تمون کے خان حکم جمعی لیکن پمان دا مفرد کی داراجی کلام کی زان الفاظ منشو کی خورے شریف پلان کے شیپ پٹ کرو اگر پارا قرآن پکار دے یا حدیث صحیح پکار دے نا بائے مفسرین شریف کے لئے غلط بھی کلی شربینی دل تا تصریح کریا دا دلیل دے پریبانی چا انبیاء علیہ السلام افضل دی دا ملائکونا ذکر علم افضل دے عبادتنا اور معلم غور دے دا متعلم نا نویلی دا مسلک دے دا اہل سنت والجماعت
اور دلیل بڑے بانی چ علم د ملائکو کے ہم زیاتے کمے راضی نستا بریکم راضی تب ہے چ رب زدنی علما کہ اللہ زما علم زیاد کی اور فلسفیان ہوئی چ ملائک چرے دا نفوس دی آگے تو عقول ہوئی اور ددی بیلم کی زیادتے کمے نہ راضی بلکہ دیل مقام و معلوم سورہ صافات پیش گئی آقول دائی غلط تو ہے ددی بیلم کے اضافے راضی اللہ دی بیلم کی دا اضافہ راہ